پے بن دن آڑنگ روسیاں دے اودراں دے بدل ویلاسے استاد مجھے تو ہی صاحب پے بن دن آڑنگ روسیاں دے اودراں دے بدل ویلاسے وقت کوٹھے میری صدراں دے جداں ایریوں گال کے ڈاسیں تے مڑ کے اسی اوندا بے تک آئیاں دے سر میرے بھیما وانگ نناوے آسن وہ ایدے میں صدام ٹنڈری مرساں اونتے لگ دے ڈاٹھو باسن جی ہاں ایدے میں صدام ٹنڈری مرساں اونتے لگ دے ڈاٹھو باسن کہ میرے تن بے واسنو یا مالک ایڈے لگ گئے روگ اولے ضلع خوشاد ہوا ہے ممان جناب میرے تن بے واسنو یا مالک ایڈے لگ گئے روگ اولے تیڑی افضل اس مخلوق بچوں میں نو کہیں نہیں لایا گلے تے دے حوصلہ آپ ڈراندے نو بیا کوئی نہیں جیڑا جلے وہ گون وانگو اودراں کھا گئیاں ہیں ریا کک صدام نہیں پلے بیلی نکھڑ ونجن تا زندگی دے تبدیل انداز ہو ویندن بیلی نکھڑ ونجن تا زندگی دے تبدیل انداز ہو ویندن کدہ ناپ کے بات نہیں رلک سگیتا بہت انج ناساف ویندن آپ پہ ہجر دا سیک صدام دا زندہ گرمانی لغاری گروپ آپ پہ ہجر دا سیک صدام دا زندہ ہے آپ پہ فاش اراز و ویندے اوہ بوت کے ڈنگ سوکڑے ساندے ہیں پچھے روح پرواز ہو ویندے بلی پیوں پیار دے جنگلاں بے مہربانی جناب لغاری گروپ بٹا کوڑلا بیلی نکھڑ ونجن تا زندگی دے تبدیل انداز ہو ویندے کدہ نپ کے بات نہیں رلک سگیندہ بہت انج ناساز ہو ویندے آپ پہ ہجر دا سیک صدام دا سیندہ ہے عامر سلطان صاحب آپ پہ فاش اراز ہو ویندے بہت کے ڈنگ سوکڑے ساندے ہیں پچھے روح پرواز ہو ویندے کہ بھلی پیوں پیار دے جنگلاں وچ پتہ نہیں کہ میں غلطی تھئی ہے بازار تھوڑا چوک ہو گیا بھلی پیوں پیار دے جنگلاں وچ پتہ نہیں کہ میں غلطی تھئی ہے افسوس کہ اتنے عرصے وچ میری خبر کسے نہ لئی مہربانی مزمل بلوئی سے شی ہجر دے مینوں این کھاتا ہے نہ بوٹی تانتے رہی ہے باقی پنجری ہے صدام بلو جو بھی بیک لائے کھل کی پئی ہے آخری بات کھائیں گے رے کانڈ مگروں کے لوگ پجیندے سامنے کے جھڑکی کے مار گئے کیسے رمضان صاحب رے کانڈ مگروں کے لوگ پجیندے سامنے کے جھڑکی کے مار گئے کئی مثال دے شوق دے جردی دوکتے تڑکی تڑکی کے مار گئے اور بندے کھاونے عشق دے تار چناوے ڈاکٹر نہیں صاحب بندے کھاونے عشق دے تار چناوے ڈٹھا ڈھیر اتی کے مار گئے لکھا لوگ صدام سے ہجر دے کھاج بلسی کے مار گئے